پالیا اسلام ظاہر ہے، داڑھی شریف رکھ لی اسلام ظاہر ہے، 5 ٹائم مسجد وچ آندا ہے اسلام ظاہر ہے، قرآن کھول کے پڑھدا ہے اسلام ظاہر ہے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی انگلی مبارکہ ثم یشیر الی صدرہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی انگلی مبارک کا اشارہ اپنے علم نشرہ دے سینے وال فرمایا، فرمایا التقوی ہا ہونا، فرمایا جتھے ایمان ہے اتھے تقوی ہے، جتھے ایمان ہے اتھے اسلام ظاہر ہے تے تقوی دل وچ ہے، اسلام ظاہر ہے تے تقوی او خدا دا ڈر کتھے دل وچ ہے۔ جے کدے چیک کرنا ہوئے نا کوئی ہے تقوی والی گل سارے نہیں تیاں بہناں ہوندیاں، کی خیال ہے تہاڈا؟ ماواں بہناں والے سارے تے بندہ کالج وچ اپنی ہمشیراں لین جائے تے اوتھے دوسریاں نہیں پڑھدیاں، کی خیال ہے؟ جے اتھے جا کے بندے دی نگاہ جویں اپنی بہن نوں ویندی ہے اوویں دوسرے دی دھی بہن نوں ویندی تے سمجھی تقوی ہے، اے دل وچ نا سمجھی تقوی ہے، لیکن اگر فرق کر دیے تے پھر سمجھی گل مک گئی ہے۔ تقوی والی گل دعا کرو اللہ سانو نگاہ دی پاکی عطا فرمائے، اللہ سانو دل دی پاکی عطا فرمائے۔ حضرات گرامی قدر فقیہ ابو لیث کہندے نے جدوں دل وچ تقوی ہوندا ہے پھر کی ہوندا ہے بندے دیاں اکھاں پھر غیر نہیں تکدیاں سرکار دے جلوے تک، بندے دے کان جڑے نے اے پھر ٹوٹیاں لا کے گانے نہیں سندے، اے جدوں ہی سندے نے یا رب دا قرآن سندے نے یا میٹھے محمد دا فرمان سندے نے، بندے دے ہاتھ غیر وال نہیں اٹھ دے، اے جدوں ہی اٹھ دے نے نبی دے دین واسطے اٹھ دے نے، اللہ اکبر، انہاں دا پیر کدے بھی غیر وال نہیں اٹھدا، غلط مجلس واسطے نہیں اٹھدا، اے جدوں ہی پیر اٹھدا ہے یا خدا دے گھر وچ لے کے جاندا ہے یا نبی دے میلاد دی محفل وچ لے کے جاندا ہے، اے اکھاں وچ تبدیلی آندی ہے، اے غیر وال نہیں تکدی۔ میرے پاک نبی دے غلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کیتی آقا سونیا مینوں 3 چیزاں بڑیاں چنگیاں لگدیاں نے، کتنیاں چیزاں؟ کتنیاں چیزاں؟ 3 گلاں پسند نے، آقا سونیا مال میرا ہوئے، راہ اللہ نبی دی وچ خرچ ہو جائے، آقا سونیا دوسری گل اے چنگی لگدی ہے بیٹی میری ہوئے،